بلا کون سمجھے علی دا مقام علی سیدھی عظمت کو ساڈا سلام بلا کون سمجھے علی دا مقام نبی سیدھا ویرے تے سنیاں دا پیرے نبی سیدھا ویرے تے سنیاں دا پیرے اندے ہاتھ ولایت دا سارا نظام ایندے ہاتھ ولایت دا سارا نظام علی سیدھی عظمت کو ساڈا سلام بھلا کون سمجھے علی دا مقام